بسم اللہ الرحمن الرحیم۔ اج میں اپنے باغ، جیہڑا کہ قائد اعظم ٹاؤن وچ واقع اپنے گھر دے سامنے میں لایا ہویا ہے، ایہدے چ ون سونے قسم دے پودے لگے ہوئے نیں، سبزیاں وی لگیاں نیں، امرود، انجیر، امب، لیمو، انار، بہت سارے پودے ماشاءاللہ لگائے نیں۔ ہن گرون، بڑے ہو چکے نیں۔ گلاب دے پھل وی تہانوں نظر آ رہے نیں، گلاب دے وی بہت سارے پودے ایتھے لگائے نیں۔ تے ہر ایہناں چ کچھ ایسے پودے نیں جنہاں دی کوئی ہسٹری ہے۔ ایہہ دیکھو تسی امب دا درخت، ماشاءاللہ بور نال ایس ویلے لدیا ہویا ہے، بہت سارا بور ایہنوں لگا ہویا ہے۔ تسی دیکھو کتنا خوبصورت لگ رہیا ہے۔ اس پودے دی تاریخ ایہہ وے کہ اسی اس توں پہلے ماڈل ٹاؤن رہندے ساں تے میرے والد صاحب سٹیشن ماسٹر سن۔ اج توں تقریباً 55 سال پہلے اوہناں ایہہ پودا سانوں سندھ توں گھلیا سی تے تقریباً 47 سال اسی اس پودے دا پھل کھادا۔ بہت مٹھا تے اچھا اوہنوں سندھڑی پھل لگدا سی۔ فیر جدوں اسی اوہ مکان سیل کیتا، اوتھوں جس رات اوہ چابی ہینڈ اوور کردے ساں پئے تے اوہ پودا دو لخت ہو گیا۔ کوئی سمجھ نہیں آؤندی، کوئی شے نہیں اوہنوں لگی۔ میرے تے علم وچ ایسی کوئی گل نہیں۔ بہرحال میں خاموشی نال اوتھوں نکل گیا۔ اس ویلے چونکہ کسے مکان نوں ہینڈ اوور کرن دے وچ اک طبیعت تے اداسی چھائی ہوندی ہے۔ تے اوہ فیر پودا 2-3 مہینے بعد بالکل سک گیا۔ یعنی صرف اس عرصے دے دوران جنی دیر اسی اوتھے رہے ہاں، 47 سال اوہ پھل دیندا رہیا۔ میرے دل وچ اس واقعے دے بڑے گہرے اثرات سن۔ میں جدوں قائد اعظم ٹاؤن ایتھے آیا تے پودے وغیرہ لگائے تے میرے ذہن وچ گل سی کہ میں سندھ دا پودا ہی لانا اوہدی یاد وچ۔ تے فیر میں سندھ دے تن پودے تلاش کیتے تے اوہ فیر اپنے قائد اعظم ٹاؤن اپنے باغ وچ لائے۔ اج ماشاءاللہ تہانوں میں دکھا رہیا، ایہہ اوہ پودا وے جیہنوں بہت سارا پھل جیہڑا نا لگا ہویا ہے تے ہن درخت بن چکیا ہے۔ تے اک تے اوہدی یاد وی ہے اس پودے دی جیہڑا ختم ہو گیا، جیہڑا ساڈے جان تے بعد، تسی ایہنوں وچھوڑا کہہ سکدے ہو، کوئی حساسیت کہہ سکدے ہو کہ فیر اوہ زندہ نہ رہ سکیا۔ تے اج ماشاءاللہ اوہدی یاد وچ ایہہ پودا لگا ہے۔ ہور وی دو پودے لائے سن۔ ایہہ پودا میں اپنے ماں باپ اور دیگر جیہڑے بھین بھرا فوت ہوئے، اوہناں دی یاد وچ لایا سی۔ تے اک پودا میں، اپنی بھین لندن وچ مقیم ہے، امب دا اوہ سامنے لگا ہویا ہے۔ ایہہ اوہناں دی یاد دے وچ میں، اوہ لندن وچ رہندے نیں تے اوہناں نوں میں اوہناں دے ناں دے نال، اوہناں دی پوری فیملی دے نال ایہہ لایا۔ دیکھو، اس نوں وی بور لگا ہویا ماشاءاللہ، امب دا پودا ہے۔ اس توں علاوہ دیگر ایہہ مسمیاں دا تہانوں پودا نظر آ رہیا ہے، ٹھیک ہے، اور اپنا انجیر دا تہانوں دیکھو ایہہ پودا ہے، ماشاءاللہ امرود دے پودے نیں، امرود دے، اور اس توں علاوہ دیگر اگے سبزیاں وغیرہ وی لگوائیاں نیں۔ تے میں تے ہن ریٹائر ہو چکیا ہاں، لیکن میں اس نوں جیہڑے اس 5 سال پہلے پودے اور سبزیاں لگائی، 5 سال پہلے پودے لگائے، اس نوں بڑا انجوائے کر رہیا ہاں۔ اور ہر سال انشاءاللہ موسم دے مطابق جیہڑیاں سبزیاں لانے وی ہاں اوہدا، بلکہ اس جیہڑیاں اوتھوں حاصل ہوندیاں نیں، اوہناں نوں تقسیم وی کریدا یاراں دوستاں تک۔ تے اج میں محسوس کردا ساں پیا میرے باغ دے وچ نا انگوراں دی جیہڑی ہے نا اوہ کمی ہیگی ہے۔ ساڈے ہمسائے نیں، اوہناں انگور لگائے نیں، اوہناں دا دیکھو ایہہ ویل اک لٹک رہی ہے، تہانوں نظر آ رہیا ہیگا۔ میرے دل وچ بڑی خواہش سی کہ میں نا انگور جو لیاواں۔ اک تاں اوہناں دیاں قلماں یا چھوٹے پودے جیہڑے نیں اوہ میسر تے آؤندے سن، لیکن وڈا انگور نہیں سی لبھدا۔ دل وچ خواہش سی کہ کتوں لبھے۔ تے ماشاءاللہ اج میں گھم پھر رہیا ساں تے ایہہ دیکھو تسی، مینوں ایہہ انگور دا گرون پودا تقریباً 9-10 فٹ دا ہیگا جے، 9-10 فٹ دا۔ تے ایہہ مینوں ملیا تے ایہہ پودا میں اپنی وائف، اوہدا ناں صغریٰ خانم دے ناں، تسی دیکھو، ایہہ ہالاں گملے دے وچ ہی ہے، فیر انشاءاللہ ایہنوں مزید ایہنوں زمین وچ نصب کراں گے، چند دن ایہنوں گملے چ رکھاں گے تے کتنا وڈا ہے۔ ماشاءاللہ تسی دیکھ رہے ہو 9-10 فٹ تک، ٹھیک ہے۔ تے ایہہ اور دو پودے چھوٹے قلمی جیہڑے ہالاں بہت ہی چھوٹے نیں، اوہ وی میں لے کے آیا واں، اوہ وی انگور دے نیں، کیونکہ انگور دے پودیاں دی کمی سی۔ تے ایہہ انگور دا پودا تسی دیکھو چھوٹا، ایہہ میں ایہہ اپنے داماد عمر بشیر تے بیٹی عائشہ ناز دے ناں لگایا۔ ایہہ سندر خانی ہے جی۔ اک دوسرا وے نال تسی دیکھ رہے ہو، ایہہ ٹافی ہیگی، ٹافی انگور ہے۔ تے ایہہ میں اپنے داماد عقیل احمد تے بیٹی رمشا ناز دے نال لگایا۔ تے مینوں اجے وی خوشی ہے کہ یار ہن انگور دے ماشاءاللہ وی لگ گئے نیں۔ تے ایہہ بڑی اچھی ایکٹیویٹی ہیگی ہے، بہت خوبصورت سرگرمی ہے۔ تے تسی ماشاءاللہ جیہڑا نا اس نوں جتھے جتھے تہاڈے گھر نیں، تسی اپنے اگے ضرور لگایا کرو۔ ایہہ اک تسی دنیا دے اتے رہنا تے کسے نے نہیں، ٹر جانا۔ لیکن اگر کوئی تسی چیز لاؤ گے، اوہ صدقہ جاریہ ہے۔ پرندے وی اوہتوں نوں کھان گے، انسان کھان گے، تے سارے لوک یعنی تہانوں دعاواں وی دین گے۔ تسی دنیا توں انسان چلا وی جاندا ہے، لیکن اوہدی یاد دے طور تے فیر ایہہ زندہ رہندے نیں۔ السلام علیکم۔